پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فسطائی حکومت سن اپنے زیر تسلط جموں کشمیر بچ نام نہاد معمول دی واپسی دا بار بار تذکرہ کر کے اس کو سچ ثابت کرنے دی کوشش کر رہی ہے تاکہ بین الاقوامی برادری دی اکھیاں وچ دھوڑ بائی جا سکے۔ بھارت خطے وچ پارلیمانی انتخابات دا ڈرامہ رچا کے کشمیر دی سنگین صورتحال دے بارے وچ دنیا کو گمراہ کرنے دی کوششاں کر رہا ہے، لیکن دنیا اچھی طرح جانتی ہے کہ بھارتی غاصب حکومت مقبوضہ ریاست جموں کشمیر وچ کیڑے غلیظ کرتوت سر انجام دے رہی ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ معمول دی واپسی دے ہندوستان دے کھوکھلے دعوے ہر تیڑے دی ہلاکتاں، گرفتاریاں، عزتاں دی پامالی اور املاک دی تباہی نال بے نقاب ہو چکے ہیں۔ کشمیر دی زمینی صورتحال سن بھارت دے نام نہاد نارملسی دے دعویاں دا پول کھول کے رکھ چھوڑیا ہے۔ بھارت سیر و تفریح کو معمول دی علامت دے طور تے پیش کرنے دی ناکام کوششاں کر رہا ہے، لیکن حقیقت ہے کہ 2019 کے بعد عام کشمیریاں دے قتل عام وچ بے حد بادہ ہو گیا ہے۔ پوری ریاست کو غاصب بھارتی فوج سن ایک کھلی جیل وچ تبدیل کر کے رکھ چھوڑیا ہے، جتھے روزانہ دی بنیاد تے بنیادی انسانی حقوق دی دھجیاں اڑائی جا رہی ہیں۔ کسے دی جان محفوظ ہے نہ مال، ہر پاسے تباہی تے بربادی دا کالا چاڑ ہے۔ بھارت سن کشمیریاں دے جین دا حق سمیت ہر حق کھس کے دا ہے۔ ڈومیسائل دے قانون وچ تبدیلی کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوگوں کو ڈومیسائل سرٹیفکیٹ جاری کر دیتے گئے ہیں۔ اردو زبان دی جگہ ہندی کو راج کرنا واسطے بڑے پیمانے اتے کوششاں ہو رہی ہیں، لیکن دوئے پاسے نارملسی دے جھوٹے بیانیوں کو فروغ دینا واسطے گودی میڈیا حقائق کو توڑ مروڑ کے پیش کر رہا ہے۔ اگر بھارتی حکومت اپنے موقف وچ سچی تے سچی ہے تو پھر اس کو حقائق دا جائزہ کرنا واسطے اقوام متحدہ دے مبصرین اور عالمی انسانی حقوق دے اداریاں کو کشمیر دا دورہ کرنے دی اجازت دینی چاہیے ہے۔